پیغمبر دی سیرت ہے کہ آپ ناتوان لوگاں دا بوجھ اٹھان دے، جڑے کما نہیں سکتے انہاں نو کما کے کھلان دے، انہاں دا سہارا بن جاندے۔ تے اسی جڑے نبی پاک دے منن والے ہاں، اسی کنیاں کو دا سہارا بنے ہاں، اسی کنیاں کو دے بوجھ ہلکے کیتے نے، اسی کنے کو ناتوان لوگاں نو کمزوراں نو اساں سہارا دیتے، اساں کتنے کو لوگاں دیاں ضرورتاں پوریاں کیتیاں نے۔ اسی تے اس انتظار وچ رہنے ہاں کہ کدوں کوئی آ کے میرے سامنے ہاتھ پھیلائے، کدوں کوئی آ کے میرے کولو منگے، کدوں کوئی آ کے میرے سامنے ترلے کرے، کدوں کوئی آ کے میرے سامنے منتاں کرے، پھر نالے میں انہوں 4 گلاں بھی سناواں تے نالے کو روپیہ 100 بھی کڈ کے دے دیاں۔ اسی تے اس چیز دے انتظار وچ رہنے ہاں، پر میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت ہے، کردار ہے، میرے نبی ویندے کہ اے ضرورت مند ہے، اے حاجت مند ہے، میرے نبیوں دے منگن دا انتظار نہ کر دے، بغیر منگن تو ہی میرے نبیوں دیاں ضرورتاں پوریاں فرما دے۔